پاک دے صحابہ او صحابہ نے جنہاں نے اللہ دے پیغمبر نو ویکھیا ہے، نبی دی جماعت او جماعت ہے جنہاں نے نبی دیاں رج رج کے زیارتاں کیتیاں نے، صحابہ اکرام او جماعت ہے جنہاں نے اللہ دے پیغمبر دے پیچھے نمازاں پڑھیاں نے، صحابہ اکرام دی او جماعت ہے جدوں صحابہ اکرام شہید ہو جاندے سن تے جنازہ آمنہ دے لال پڑھاندے سن۔ میرے محترم بھائیو، صحابہ اکرام دی او جماعت ہے انہاں دیاں شادیاں ہوندیاں سن تے نکاح آمنہ دے لال پڑھاندے سن۔ صحابہ اکرام دی او جماعت ہے جنہاں دے استاد خود امام الانبیاء نے، صحابہ اکرام دی او جماعت ہے جنہاں دی شان اندر مالک کائنات نے قرآن پاک اندر 700 آیات محمد دے پاک سینے دے نازل فرما دیتی ہے۔ صحابہ اکرام دی او جماعت جنہاں نے بڑی بڑی فتوحات کیتیاں نے، صحابہ اکرام دی او جماعت جنہاں نے تن من دھن دی قربانی پیش کیتی، صحابہ اکرام دی او جماعت جنہاں دی رضامندی دا سرٹیفکیٹ اللہ نے قرآن پاک اندر نازل کیتا ہے۔ صحابہ اکرام دی او جماعت سبحان اللہ جنہاں نو محمد دا پڑوس لب گئے، جنت البقیع دے اندر 10,000 نبی دے صحابہ موجود نے۔ میرے محترم بھائیو، صحابہ اکرام دی جماعت جنہ دی خوشی دے اندر آمنہ دے لال شریک ہوئی، صحابہ اکرام دی جماعت جنہ دے غم اندر آمنہ دے لال شریک ہوئی، صحابہ اکرام دے اے اعزازات نے جڑے میرے اللہ نے صرف صحابہ نو عطا فرمائی دی۔ تو میرے محترم بھائیو، 3 چیزاں جس بندے دے اندر انہوں صحابی کیا جاندہ ہے۔ نمبر 1 جن نے ویکھیا ہے آمنہ دے لال نو تے صحابہ نے ویکھیا ہے۔ نمبر 2 کلا ویکھیا نہیں ایمان لیاندہ ہے تے سارے صحابہ نے ایمان لے آندہ ہے۔ نمبر 3 ایمان کلا لیانا نہیں بلکہ ان دیتے ڈٹ جانا آخری دم تک۔ انہیری آئے، طوفان آئے، بارش آئے، زلزلہ آئے، آندیاں آن جانا قربان تختہ دار تے لٹکا دیتا جائے، یا زنیرہ دی طرح اکھاں کٹ دیتیاں جان، سمیہ دی طرح 2 لخت کر دیتا جائے، مگر انہاں لوگاں نے ایمان نہ چھوڑیا، پیغمبر دا دامن نہ چھوڑیا۔ ایک کون نے صحابہ اکرام جنہ دے اٹھنے بیٹھنے دا تذکرہ رب دا قرآن کرے، کون نے صحابہ اکرام جنہ دیا ادامہ وفاواں دا تذکرہ قرآن کرے، اور کون نے صحابہ اکرام اور میرے محترم بھائیو جنہ دا جنگ و جدال کرنا رب دا قرآن بیان کرے، کون نے صحابہ اکرام اور جنہ دی جرت اور بہادری رب دا قرآن بیان کرے، اور کون نے صحابہ اکرام اور جنہ دی جوہر وفا رب دا قرآن بیان کرے۔ نوجوانوں کون نے صحابہ اکرام اور جنہ نے آمنہ دے لال دی شاگردی حاصل کی تھی، اور کون نے صحابہ اکرام اور جنہ نے باپ چھڑ دیتا آمنہ دا لال نہ چھڑیا، اور جنہ نے دنیا نو ٹھوکر ماری مگر پیغمبر نال بے وفائی نہ کی تھی۔ آؤ لوگو، آج میرا دل کردہ میں کثرت نال نبی دی او عظیم جماعت، او اللہ دی جماعت ہے، او صحابہ اکرام میرے پیغمبر دا گلدستہ ہے، صحابہ اکرام میرے پیغمبر دی 23 سالہ دی محنت ہے، اور صحابہ اکرام میرے پیغمبر دی زندگی دا نچوڑ ہے جو اللہ نے محمد نو عطا فرمائے۔ اور ایک گل اور یاد رکھیا جی نوجوانوں، جی میں میرا نبی آلہ ہے، اللہ نے نبی نے یار بھی آلہ عطا فرمائے، اللہ نے یار بھی آلہ عطا، بولو بولو یار بھی اللہ نے آلہ عطا۔ یار تسی جڑے نانا جڑے نہیں نہ بول دے، میں ہور تو تانوں کچھ نہیں کہاں گا، بس چھوٹی جی گل کہاں گا تے ناراض نہ ہے جے، اللہ جڑے نہیں بول دے انہاں دی سم بند ہو جائے۔ اچھی بولو نبی آپ بھی اللہ ہے تو بولو نبی دے یار بھی، ہاتھ چوک کے دسو نبی آپ بھی اللہ تے نبی دے یار بھی۔